اوئے۔ ڈیرے والا تیرے کول ایتھے۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ تے عید دا ہیگا جی اج دوسرا دن۔ اک واری ساریاں بھین بھراواں نوں فیر عید مبارک۔ لیکن شہراں دے وچ اج دوجا دن آ، کل تیجا دن ہوئے گا۔ پنڈاں چ وی ہیگا، لیکن منایا اپنے زیادہ تر پہلا جاندا۔ قربانی ہوندی رہندی آ 2-3 دن، 3 دن جیہڑی عید دے 3 دن قربانی ہوندی آ۔ لیکن شہراں دے وچ لوک نویں کپڑے پا کے باہر آپدے رشتے داراں نوں ملدے آ اُرے پرے۔ لیکن پنڈاں چ حساب ہور تھوڑا جیہا ہوندا وا چینج، کیونکہ عید دے پہلے دن وی آپاں پانی لایا تے دوجے دن وی آپاں کم توں کداں رہ سکدے آں۔ کم شم جیہڑے آ اوہ اپنے نبڑدے رہندے آ۔ مطلب زیادہ تر کوشش ہوندی آ وی جیہڑے آ کم نبیڑ لئیے، کیونکہ عید تاں چل آؤندی آ، لیکن کم بہت ضروری آ، کیونکہ مال ڈنگر پشو جیہنے رکھیا اے، اوہنوں چھٹی کوئی نئیں۔ کی کہندے ہوندے کہ جیہنے مال ڈنگر رکھیا وا، اوس بندے واسطے تے فوتگی تے ویاہ وی کوئی نئیں۔ اوہدا مرن جین وی مال نال ای آ، مجھاں گاواں نال ای آ۔ سو اوہ حساب پنڈاں چ ہوندا۔ تے اج جیہڑا عید دا دوسرا دن آ تے کم شم کافی زیادہ نبڑ گئے آ۔ تے اج جیہڑا چلدا پیا اپنا ٹیوب ویل۔ سب توں پہلاں تاں آپاں تہانوں چشتی وکھا دئیے۔ السلام علیکم ولاگ والیو، کی حال چال نیں؟ ولاگ والے ٹھیک نیں، آپاں ٹھیک آں۔ آپاں تاں اللہ رکھے خیر ٹھیک ای آں جی۔ کم ٹرے بنے آں تے ٹھیک ای آں۔ ہاں، کم ٹرے بنے، ٹھیک اے۔ تے ٹیوب ویل چلدا پیا نا؟ ٹیوب ویل چلدا پیا یار۔ چوہدری صاحب، گل ایہہ آ، منجھاں لے آئیے اوتھے، اچھا جی۔ اوتھے رکھیے۔ اچھا جی۔ تے اپنا جیہڑا مین کم کی اے اج دا؟ مین کم ای اے وی مٹر ای دھون نیں گھوڑی واسطے۔ ہائے میں صدقے، ہائے۔ چشتی بڑا اوکھا یار، ایہہ شہراں دے وچ تاں 3 دن چھٹی ہوندی اے، چودھری اے تاں عید دی چھٹی کائی نئیں۔ ایتھے عید کل چشتی گیا سی، پھر تر آیا وا۔ تے بس مک گئی، اک دن دی عید سی اپنی تے۔ کل وی مطلب ودھیا سی، چلو قربانی کیتی، الحمدللہ، شکر اے رب دا۔ تے ٹیوب ویل چلدا پیا، تہانوں پتہ پروہنے آئے ہوئے آ، مہمان آئے آ، ماسی دے نیانے آئے آ، مسیر آئے ہوئے آ، تے اوہناں نوں لایا نال وی آؤ تہانوں پنڈ، شہروں آئے آ، وی آؤ تہانوں پنڈ پُنڈ وکھائیے تے تہاکوں مٹر دھوائیے۔ سو پروہنے آ، چل میں کہیا بہانہ لبھا، بہتے بندے ہو گئے، دھونے آں۔ تے ایمبر نوں نواؤنا اے، مٹر دھونے آ، باقی جیہڑا رونق میلہ ہویا اج دے ولاگ دے وچ تہانوں دکھاؤندے رہنا اے۔ سو رہنا وا ولاگ دے نال جڑ کے تے ولاگ بہہ کے سکون نال آرام نال دیکھو۔ سو کافی لمبا ہون والا۔ لو جی، منڈے آ گئے آ ٹیوب ویل تے، ٹربائن اپنی ماشاءاللہ چلی جاندی آ۔ ہیلو، اوئے، او بھائی تیری، کی حال آ؟ ٹھیک آ۔ آ گیا؟ اودن وی توں ٹیوب ویل تے ٹکریا سی تے اج وی۔ ہیں؟ ایہہ کردے پئے آ؟ جالے صاف کردے پئے۔ اچھا، پہلاں صاف کردے پئے آ۔ ٹیوب ویل they اندر اے نا جالے جُولے جیہے آ، تے ایہہ کردے پئے آ صاف۔ سنا جٹو، کی حال آ؟ ٹھیک آ۔ اوہ بیٹھا وا حمزہ، سیم ہے۔ سستی، جٹو سستی۔ جٹو بہت ستا اج بھائی۔ تے ہیں؟ میں 5 وجے کم کُم کر کے 7 وجے سوں گیا۔ ہے کم کُم کر کے، اللہ تیری جان جھوٹیا۔ لو جی، مٹر آ گئے آ۔ مٹر پئے اپنے۔ تے تہانوں پتہ جیویں کہ ایہہ ہن دھونے کداں آپاں، ایہہ دھونے آں، گلاں باتاں ماردے آں۔ ایتھے ہن منجا ڈاہنے آں۔ ایمبر رانی اپنی ماشاءاللہ کھڑی آ اوہ، تے ایمبر نوں وی لے کے آؤنے آں تے نواؤنے آں اج۔ تے کڑیالا دیلا دے کے تے رائیڈ شائیڈ اُتے کردے آں اج، کڑیالا دے کے نوا کے۔ نوا کے ماڑا جیہا ذرا ٹھنڈی ہو جوگی نا، کچھ نئیں ہوندا۔ سکا کے۔ ایداں ای نئیں پسینہ آؤن ای نئیں دینا، بھجاؤنی نئیں نا۔ ٹھیک اے؟ ہاں۔ لو جی، اپنا حسن لگ پیا وا پانی پاؤن مٹراں چ۔ میں کہیا بھر جوے اک واری، فیر ڈولدے آں۔ جٹو وی نہا دھو لیا، جٹو نے اک واری ٹھنڈا ہو گیا۔ ہیں جٹو؟ لو جی، ماشاءاللہ آ گئی ایمبر رانی اپنی۔ ہائے ہائے، صدقے میرے راجے دے۔ ہیں، نہ کر، منہ نہ موڑ۔ لو جی، منڈے لیا، پرے ہو اوئے۔ شاباش جی، او حسن جی۔ آہ ساڈا ایسا منڈا جیہڑا اے نا، بہت راضی ہوندا ماشاءاللہ کم کر کے، پنڈ آ کے نا بہت راضی ہوندا ایہہ۔ ایہنوں رولا لگدا ہونا۔ لنگھا۔ اوئے آہ کی کردا؟ جھکڑ کاہتوں ڈیا وا؟ ایہنے جھکڑا لایا۔ چل۔ اوئے غلط ہو گیا۔ پرے کر تے چھاننا۔ آہ مٹ بہتا وا تے مٹر تھوڑے آ۔ ایہہ ہنے نکل جانے آ۔ اوئے نا۔ ہاں۔ چھاننے پا دے۔ چھاننے پا دے۔ بس ہوئی جانا۔ میں تاں فائدہ نال گھوڑی آویں آپاں۔ تے مٹی کنی آ یار؟ مٹی بہت آ۔ اصل چ نا آہ جیہڑا پیا وا، ایہہ اسیں کھول تے سی ایداں ای۔ اوہ جدوں کھولے، اوہ کم سارا مٹی نال مٹی ہو گیا۔ مٹی نکل جانی اے۔ ہو جان گے صاف، ہنا؟ پرے جا، پرے ہو۔ لو جی، ایہناں نے بھر تا آؤن نوں۔ ایہناں دا برا حال ہو گیا۔ اوہناں نے مٹر نا سٹے وچ تے گھٹا اڈیا۔ تے آہ چیک کرو ذرا۔ سائیڈ بن گیا ماحول۔ اوئے لیول ہے نا، اوہ نا چیک کرو۔ لو جی، ماشاءاللہ، ودھیا ہو گیا۔ ڈن۔ رکھ تا۔ چل چل۔ لو جی، دوجے ڈرم نوں ہتھ پا تا تے لگ پیا جٹو کھیہ خرابہ کرن۔ گند ماری جا رہیا فل بھار نال۔ ہیں جٹ، لے نال ای جواب ہے۔ لو جی، محنتی جواک ماشاءاللہ اپنے۔ اوہ ساڈا پروہنا جیہڑا شہروں آیا وا، اوہدی بس ہوئی پئی آ، نہاتی جاندا۔ آہ وی شہروں ای آیا، پر ایہہ تاں محنتی بہت آ۔ لو جی، عید دا دوجا دن تے چشتی صاحب لا رہے نیں پانی۔ پانی یار لینا۔ اوئے میں صدقے ٹھر ونجاں میں، ہیں۔ تے عید دے تریے چوتھے دیہاڑے آپاں گنجا کرا دینا۔ تے لو جی، ایدھر آ گئیاں کیپس۔ اورے آ اوئے۔ ماسٹر آئل دی کیپ آ، حسن لے کے آیا وا، سپانسرڈ بائی ماسٹر آئل۔ کتھوں لے کے آیا؟ آنٹی گھروں۔ آنٹی گھروں۔ اوہناں دی ہیگی آ جی دکان، ہیگی سپیئر پارٹس دی، آئل وغیرہ اوہناں دے ملدا وا سارا کجھ۔ تے ایہہ بھائی اوہناں نوں ملیاں ہونیاں ماسٹر آئل دیاں کیپس تے لے کے آیا، ونڈن دا ہن۔ لو جی۔ آ ایدھر میری۔ اک بندہ ہے۔ جٹو، جٹو نوں دے دے۔ چھ سیگے۔ جٹو نوں دے دے، جٹو نوں دے دے۔ لو جی، ہن کھڑو سارے، لین سر کھڑو۔ لو جی، ماسٹر آئل دیاں کیپس لے لئیاں منڈیاں نے۔ لین سر کھڑے آ جیویں قطرے پیاؤن لئی نہیں ہوندے، پنڈ آئے ہوندے۔ ہیں؟ چھ ٹوپیاں لوو نال۔ نہیں، ایں لگن ڈیا جیویں نا اوہ قطرے پیاؤن لئی آئے آ۔ تے جٹو تے اوکے جیویں بہت تھکیا ہوندا، سارے پنڈ نوں قطرے نہیں پیائے آ، ہیں جٹو؟ چشتی دا وڈھوگا پٹھے۔ چشتی تے ٹوپی پا کے وی پٹھے وڈھسی سویرے۔ ہاں۔ نہیں، میچنگ ای ہو گئی اے سوٹ دے نال دی۔ گرمی بڑی اے۔ ہاں۔ واہ، چلو ہن کیپس لے لئیاں، ماشاءاللہ۔ کیا بات اے، بہت سوہنے لگ رہے نیں، ماشاءاللہ۔ آ جاؤ اینوں ہن۔ او چلو شاباش۔ آ گیا میں سر نال تہاڈے۔ لو جی۔ لے، سیم ای آ فیر پھس گیا۔ سیم یار جو آ فیر ساڈا۔ سیم ای ہن۔ تے ماشاءاللہ آ گیا موج صاحب، نکر شرٹ آپدی لے آیا وا، کہندا وی نہاؤنا اے۔ قسمے گرمی نال مت مچ گیا۔ اک شرط آ۔ توں گوشت کھا کھا۔ اک شرط آ بھائی۔ یس۔ ایمبر نواؤنی پینی آ۔ نوا لیں گا؟ پکی گل آ؟ لو جی۔ باقی اوہ چھوٹے چھوٹے چکی پھردا نا، اوہ نہیں۔ کتے؟ ہاں، ایمبر نوا لا یار۔ ایمبر نوا لا، چل جا۔ میں کھول کے لاؤں۔ لو جی، چودھری صاحب آ کے نہاؤن لگ پئے ویہلے۔ تے آپاں جی مٹر چشتی نال سکا لئیے۔ چشتی، ہائے میری جان دیا ٹوٹیا۔ لو جی، ماشاءاللہ۔ بس بس، لے جا ایہنوں۔ ہاں، کھلار دے۔ لو جی، ماشاءاللہ، کھلر گئے مٹر اپنے۔ ایہہ ایمبر اپنی کھا لوگی تے اپنا کی جاؤگا، تھوڑی محنتی آ۔ مٹر اینے ضائع ہو گئے نا ساڈے۔ ایہہ کیہنے کیتے؟ ایہہ پہلے نیانے نونے کر گئے۔ اصل دے وچ پتہ کیہڑے آ؟ جیہڑے مینوں لگدا اتوں ابھرے ہوئے آ نا۔ ہاں، جیہڑے خراب نیں۔ جیہڑے خراب مٹر سی اوہ آ ایہہ۔ سکے ہوئے نیں۔ ہاں، لو جی، مٹر ماشاءاللہ اینے صاف لگدے آ نا۔ ہو جا وڑ وچ۔ چل چل۔ زندگی دے وچ ساڈے ڈیرے چ سب توں سلو پرسن آ ایہہ۔ ایہنوں اک واری گل دسنی پیندی آ، ست واری دوبارہ پچھدا۔ میں ایسے لئی نہیں وڑ رہیا۔ چل، جتی تینوں کہیا سی لاہ کے وڑیں میرا بھرا۔ چل۔ میں نہاؤن آیا سیگا۔ او چل یار، بھرا توں ساڈا۔ لے۔ 2 منٹ۔ نکل جا۔ ہتھ نہ یار ایہدا۔ مینوں لگدا مینوں آپ آؤنا پینا۔ لے لا۔ ایہدے لتاں کدھر کھل رہیاں نیں؟ اوئے۔ تینوں میں پہلاں کہیا۔ میں کم کراں، مٹراں نوں ہتھ رکھ ذرا۔ قائم رکھ، قائم۔ میں پھس گیا قسمے نال۔ چھڈ دے۔ چھڈ، مٹر چھڈ۔ مٹر چھڈ۔ مٹر چھڈ۔ مٹر چھڈ۔ مٹر چھڈا کوئی چشتی، مٹر چھڈا۔ جتی پھسی ہوئی نا۔ میں چلانا۔ اچھا ٹھیک اے، چھڈ دے۔ پکا ہو گیا۔ چل پکا ہو گیا۔ موبائل تے پانی۔ نہیں، نہیں، جا لین دے۔ اچھا گل تے چھڈ، چھڈ دے۔ چھڈ دے چشتی، چھڈ دے۔ چھڈ دے۔ چشتی سٹی ایہنوں۔ چشتی آ جا۔ لت کھچ، لت، چشتی لت کھچ۔ آ پھڑ توں۔ نہ کریں۔ کیمرے پھڑ۔ نہ کریں، قسمے نہ کریں۔ ہاں، ٹھیک آ۔ اوئے۔ ڈیرے والا تیرے کول ایتھے۔ پانی قسمے۔ انج مجھاں مجھاں لڑدیاں ہوندیاں نیں پانی چ۔ میرا یار موجا، میرا یار، میرا یار۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پانی ویکھ کداں ہو گیا یار۔ اوئے موجے ادھر۔ چس میرے دماغ چ اک واری شیطانی آ گئی۔ تیرے نا جتی نے مراتا۔ جتی، میں تینوں پہلاں کہیا جتی لاہ دے۔ تینوں کہیا سی۔ توں کہیا پانی گندا ہونا۔ پرے ہٹ، جان دے۔ کنڈے وج گئے پیراں تے یار۔ استغفر اللہ۔ فیر پھڑ لا۔ یار آ موجا۔ موجے نوں فیر پھڑ لا پچھوں۔ میں کہیا میں پرامس کر رہیا، کل توں رننگ سٹارٹ کرنی۔ اچھا، ٹریننگ سٹارٹ کرنی؟ توں جم چ وی جانا شروع کر دیویں نا۔ او ڈگ پیا ڈیرے والا۔ واہ واہ موجا واہ، موجا رومن بنیا کھڑا۔ گل ہور کوئی نہیں۔ ہاں۔ وچ آ، وچ۔ کنڈے وج گئے پیراں تے یار۔ ساہ چڑھ گیا۔ میں اوہناں تے موجے نوں گھما گھما کے سٹنا سی۔ ننگے پیر آ تے کنڈے۔ اچھا۔ پیر کھیل۔ کی ہویا؟ اوہ وی گیا۔ نہیں، نہیں۔ کنڈے وج گئے پیراں چ یار۔ لو جی، ڈیرے والیاں نوں کنڈے وج گئے نیں۔ اک بہانہ تے لبھ گیا اک نوں، دوسرے نوں ساہ چڑھ جاندا۔ میرے واقعی اصل چ نا ایہدے اتے کھالا بنا کے سٹدے نا آپاں۔ اوہ وج گیا۔ او اودلے نوں سرکن ہو گئی آ موجے نوں۔ لو جی، بس ہو گئی آ۔ میرے تے ہتھاں دے اتے انگلاں تے کنڈے وج گئے، پیراں تے وی تے ہتھاں تے وی۔ اصل جیہڑا پرلا بنا سی نا، اوتھے کنڈے واہوا زیادہ سی تے اوہ وج گئے میرے ہتھاں پیراں دے اتے۔ وجنے چاہیدے سی۔ پٹھے کم دا پٹھا نتیجہ۔ لے، کی ہویا کی اے؟ والی حرکت، یقین کر۔ یار، اوہ سواد جیہا بڑا آیا میرا، اک واری جی کر پیا۔ مینوں سواد آ گیا قسمے۔ کداں؟ موج صاحب نوں ہن پیاؤن لگے آں سردائی۔ میں اوہنوں کہیا سی شکنجوی بناؤنے آں، کیونکہ شکنجوی تہانوں پتا وا کہ، آ جاؤ، ایہہ ترے آؤ۔ میں کہیا وی یار، تہانوں شکنجوی آپاں بناؤنے ایتھے، چاہ بناؤنے۔ کہندا نہیں، سردائی۔ میں کہیا چلو سردائی تے ساریاں نے ویکھی آ بناؤندے ہوئے، لیکن چلو گلاں باتاں بہتیاں ہون گیاں۔ نالے جیہڑے اپنے دوست کزن آئے آ، اوہناں نوں وی پیاواں گے۔ ساڈا جٹو آ گیا، رکھ دے ایتھے میرا بھرا۔ تے سامان جٹو لے کے آ گیا۔ جٹو دے کہن دے مطابق اج سردائی نہیں صحیح بننی۔ کی رولا سی؟ اج جی نہیں کردا۔ جی نہیں سی کردا، سامان لیاؤن نوں جی نہیں سی کردا۔ ہن سامان آ گیا، ہن جٹو نے کہنا صحیح بننی۔ ویسے ہی نہیں جی کردا سردائی نوں۔ کیوں؟ رجے ہوئے آں گوشت کھا کھا۔ گوشت کھا کھا کے رجے آں۔ نہیں، فیر تاں لسی پی دی موجے۔ لسی بہت پیتی۔ جی نہیں کردا۔ ہیں؟ جی نہیں کردا، رجے ہوئے آں۔ ہے نا؟ اگے بھکھا ہونا؟ نہیں، اگے ویسے تھوڑا رجیا ہویا۔ اچھا، تھوڑا رجیا ہونا۔ آ جی اک منڈا ساڈا حمزہ، سب توں بہتا سلو۔ ٹک ٹاکر آ ایہہ۔ ایہہ ہے ٹک ٹاکر آ، پر ٹک ٹاکر والے لل نہیں ایہدے۔ سلو ہی بہت آ، بورنگ بہت زیادہ، بہت اکدا چیزاں توں چھیتی، ہے نا؟ لو جی، سامان آ گیا، باقی وی لے کے آؤندے، بناؤنے آں۔ ایہہ کردا۔ ایہہ بھائی نا بندے لگ پئے آؤن بہتے، کہندے چار کو جنے ہور آؤندے پئے آ۔ سردائی دا سامان آ گیا، چلو نال نہاؤنے آں، نال تھوڑا ہلا گلا ہوؤگا۔ شغل میلہ لاؤنے، استاد ہونے آؤندے پئے آ۔ اسیں کہیا چلو پانی پونی چھڑکا دئیے ماڑا جیہا، ٹھنڈا ہو جاؤگا، اک گرمیاں والا پورا جیہڑا وائب آ، ماحول آ، اوہ بن جاؤگا۔ پر پانی چھڑکا دئیے۔ آہ منجے منجے چک دیندے یار۔ اوئے آیا ہوندا، کپڑے چینج کری آئیے۔ سامان اپنا آہ ادھا پیا وا تے ایدھر فل شل چل گئے وے۔ سیم صاحب بہہ گئے آ تے سیم نوں میں کہیا وی کٹ، حالانکہ کرنا بناؤنی ایس بندے the idea وا، آیا ایہہ آ۔ آئیڈیا میرا سی۔ ہاں، تے ذلیل سانوں کر رہے آں، ذلیل سانوں کر رہے آں کہن نال۔ ہیں؟ او بھائی ساہ ہی ونجھ تے چڑھ گیا۔ او لو جی، ایہہ ہن بنا لین۔ تسیں ویسے سردائی بندی تے ویکھی آ اپنے ولاگ دے وچ، میں بندی وکھاؤں گا اج وی، لیکن جے تسیں مینوں گالاں نہ کڈھو تاں، وی تسیں کہنا دو تن واری وکھاتی، لیکن اک کم ضروری ہیگا، ٹھیک آ؟ ہاں۔ اوہ والی چیز ہیگی نا، ایہہ سردائی دا ولاگ نہیں ہوندا ہیگا، ولاگ چ سردائی آ جاندی۔ ولاگ چ سردائی آ گئی ہے نا؟ آٹومیٹکلی آ جاندی۔ ہاں، ایہہ سردائی والا ولاگ نہیں ہیگا، ولاگ چ سردائی دھکے نال آ گئی۔ اج ساڈا کوئی پلان نہیں سی عید دا۔ دوجا دن تہانوں دسیا وی گوشت گوشت کھا رہے آں، چول پک رہے آ، نظام سیٹ ہو رہیا گھرے، لیکن گرمی بڑی ہے۔ یہ گرمی ہے رے بابا، مجبوری ہے رے ہماری، ہم کیا کریں؟ سامان دے دو رے۔ دے دو رے۔ لو جی، بسم اللہ۔ نہیں، نہیں، کالی مرچ۔ جی کھولو یار۔ لو جی۔ میں تاں کہندا ایہنوں پل تے اوہ بنا دے سردائی والے۔ کیہنوں، سیم نوں؟ ہاں۔ ایہہ آپے رزلٹ آؤن والا۔ سیم، ایدھر ویکھیں۔ سارے کہندے سی، ایدھر بھائی کہندے آ، گل سن یار، کسے نے ولاگ چ کمنٹ کیتا، اوہنے کہیا جی سیم the result نہیں آیا ہالے تک۔ بائی کہندا، میں کہیا نہیں جی۔ بہت لیٹ آ۔ بہت لیٹ آ۔ ایہہ تے چاہندا اوہ پیپر چیک کرن والے دا اوہ اوہناں نوں کجھ ہو جاوے۔ اگ لگ جاوے پیپراں نوں۔ پیپراں نوں۔ ہیں؟ چاہندے کرونا دوبارہ۔ کوئی سگرٹ سٹ دیوے، کوئی کرونا آ جاوے، اللہ معاف کرے۔ ایہہ جواک ایہہ چاہندے آ۔ تے سیم، ایداں کجھ نہیں ہونا، ٹینشن نہ لے۔ پاس وی ہونا۔ پاس وی ہونا، اللہ خیر کرے گا انشاءاللہ۔ سو رزلٹ نہیں آؤنا، بھل جاؤ ایہہ۔ ہالے 3 مہینے۔ ہاں، 3 مہینے۔ 3 مہینے پئے آ ہالے۔ تے ذرا ایہہ اک واری کٹ لوے، رزلٹ بعد دی گل آ۔ ہیں؟ 3 مہینے گھر چ عزت بنے نوں۔ 3 مہینے بعد جیہڑی عزت بننی اوہ۔ اوہ اودوں فیر خیر آ۔ لو جی، بادام، کاجو، ماشاءاللہ۔ اج سیم کہندا پہلاں ایہہ کٹنے آ۔ ہیں؟ نہیں کٹنا۔ بابا نا فیر، بابا جو ہویا۔ کیوں سیم؟ ٹرین ہونا ہی آ، جے تسیں بیٹھے رہنا تے میں ہی کٹنی۔ اج مال ہیگا بھائی وادھو۔ آہ بادام بدوم ہی آ۔ بادام ہی آ، آہ بادام، کاجو وغیرہ پائے آ، ماشاءاللہ۔ ہن آئی تباہی لاؤن والی۔ ہیں؟ تباہی لاؤن والی۔ آہو۔ ایہنے گھنٹہ ڈیڑھ لواؤنا۔ لو جی، بسم اللہ، اللہ خیر کرے گا، کوئی مسئلہ نہیں۔ لو جی، بس ساڈا کونڈا ٹٹا، ایہہ ہن بدلاؤنا، باقی ساری شے ٹھیک آ اپنی۔ تسیں نہ کہہ دیو ہن۔ ہیں؟ تسیں نہ کہہ دیو۔ ویکھن والے نہ کہہ دیو کہ اسیں ایہہ چ بناؤنے آں۔ ساڈے کول وڈا پیا وا، لیکن اوہ خراب آ۔ اوہ مرچاں والا۔ مرچاں والا۔ ایس کر کے ہن لیاؤنے آں۔ پیندی ساڈے سدھی۔ ہیں، اوہ گل نوں پیندی نئیں، ہن لیاؤنے آں وڈا سیم۔ لو جی ماشاءاللہ، لیکن بڑا مزیدار ماحول آ۔ لو جی نیانے آ گئے تے ہن آ کے نہاؤن گے، نالے سردائی رگڑن گے۔ شوقین بہت زیادہ آ تے اکے وی بہت زیادہ آ۔ موجا رگڑی جاندا وا۔ ہن علی تے موجا لگے ہوئے آ تے ایدھروں آ گئی اپنی ایمبر رانی۔ ٹیوب ویل بند ہون نوں رہ گیا تقریباً ادھا گھنٹہ۔ میں کہیا ادھے گھنٹے دے وچ وچ نا ذرا ایہنوں نہوا لئیے وچاری نوں، ذرا ٹھیک ہو جاؤگی۔ ہائے حسن، ایدھر آ اوئے۔ ایدھر آ جا۔ آ جا، آ جا۔ بس۔ بس رانی، بس، بس پت، بس۔ ماشاءاللہ ساریاں دی انتھک محنت توں بعد آپاں سردائی دی بالٹی کر لئی تیار۔ ساریاں دی محنت۔ موجے نے وی کیتی اینڈ چ۔ اینڈ تے بھائی کیتا موجے نے وی، اچھا کم کیتا۔ نئیں ٹھیک آ، لو جی۔ ٹھیک آ جی۔ میرے ہتھ نئیں سی صاف، ہن پیو نا چنگا۔ بسم، دھیان نال میرا بھرا۔ لو جی ماشاءاللہ۔ لو جی سردائی اپنی ہو گئی ماشاءاللہ ریڈی۔ اوکے۔ اوکے۔ اوئے بنا لاں گے تیری، توں پی۔ ہاں۔ یاد نئیں سجنا پی دی۔ چیک کیتا ای؟ ایسا سلو انسان اے نا۔ میں ویڈیو نئیں سی بنائی، مینوں یاد آ گیا۔ ولاگ بنا رہیا بھائی، ولاگ بنا رہیا۔ ٹیوب ویل we بند ہو گیا، سردائی وی ونڈی گئی تے چودھری ہونی وی گھر چلے آ واپسی۔ ہیں، دھپ وی بڑی آ، چک لیا وا منجا بسترا، لے چودھری چلا منجا لے کے۔ ٹیوب ویل نے پورا کر۔ ہیں؟ ٹیوب ویل نے چس کراتی۔ ٹیوب ویل نے چس کراتی واقعی۔ ٹیوب ویل نہ چلدا ہوندا تے ایداں دا نظام ہونا ای نئیں سی۔ آپاں بہنا اٹھنا نئیں سی ایتھے۔ ویسے ہن نا پتہ نئیں اک عمر اس طرح دی ہو گئی ہیگی یا کی مسئلہ ہیگا۔ ہاں ہاں، بڈھے ہو گئے۔ بڈھے ہو گئے قسمے۔ ہائے۔ دل نئیں کردا اوس طرح ٹیوب ویل تے نہاؤن نوں نا۔ میرا بڑے دناں دل کر رہیا ہیگا سی، اودوں آپاں نہاتے نا، منصور آیا ہیگا سی۔ ہاں ہاں۔ بڑا مزہ آیا۔ ہن میں بیٹھا سی اوس ٹائم، میں سمجھ لا ٹیوب ویل دیکھیا، ٹیوب ویل بند ہیگا سی، اتوں تیری کال آ گئی۔ میں کہیا ٹیوب ویل چلدا؟ کہندا ہاں۔ میرے جان چ جان آئی، ہن آ کے نہاتا ہیگا نا، تے میں اک چیز نوٹ کیتی کہ آپاں سکپ کر دیندے آں چیزاں۔ پتہ بھا جی، جواک بچہ ہر انسان چ ہوندا وا۔ سو کتے کتے جگاؤن دا بس کی کہندے ہوندے کہ تہانوں ویہل نئیں ملدا، جے ساڈا اوہ دھیان نئیں جاندا اوس جواک تے، ہیں۔ تے میرا دل کر رہیا کہ بندہ جا کے نا قسمے نہر تے نہاوے۔ اوئے، پر ہن خراب ہو گئی نہر، ہن نہر خراب ہو گئی اے۔ نہراں خراب ہو گئیاں، گندیاں ہو گئیاں، گند بہت ہو گیا۔ تے باقی لو، ایہہ ہن چلا وا، آپاں وی ذرا گھر والیاں نوں منہ وکھائیے، کافی دیر دے نکلے ہوئے، بیبے نوں جا کے منہ وکھائیے تے فیر باہر ملدے آں۔ لو جی، شام دا ہو گیا ٹائم تے اٹھ پئے آں۔ مائیک موئیک لا کے سب توں پہلاں تاں پوئٹری ویڈیو بنائیاں وا۔ تے میں کہیا ہن آپاں اگے اپنا ولاگ جیہڑا کنٹینیو کر لئیے، اوہدے لئی سوری، تھوڑا جیہا میں سوں گیا سی اصل چ سارا دن دے ستے ہوئے۔ تے سیم صاحب ہونی ماشاءاللہ آ گئے ایمبر نوں لے کے۔ کیا بات اے بھئی، کیا بات اے۔ ہیں؟ کہندی بہت کری، لتھو لتھو، شکنجوی پیا ہووے۔ گرمی بہت آ۔ ٹردی نئیں ہن۔ ہیں؟ ہن ٹردی نئیں۔ کیوں؟ کی ہو گیا پتر نوں؟ اوئے بس۔ ہیں؟ ہٹدی نئیں سی، میں سیٹ کر گیا۔ او جی سیم صاحب آ گیا تے آپاں ہن چل رہے آں ایمبر تے، تے او حامی، حامی دانا بھیج دے یار۔ ایمبر کی بس۔ ہاں۔ ایمبر صاحب، گرمی بہت یار۔ گرمی واقعی بہت زیادہ اج۔ بنیا پیا منٹاں چ۔ کچھ نئیں ہوندا، خیر آ، ایہہ تاں مسئلہ نئیں ہیگا، لیکن گرمی واقعی بہت زیادہ اج۔ تے باقی آپاں وی ہن ولاگ کردے آں اینڈ۔ تے باقی امید کردے آں تہانوں اج دا ولاگ ودھیا لگیا ہونا۔ جے ودھیا لگیا، چینل نوں سبسکرائب لازمی کر لیو۔ تے آپدا بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا۔ ملدے آں آپاں صبح نویں ولاگ دے وچ۔ دیو اجازتاں، رب راکھا۔